بخاری دی ایک روایت سن لو، احد دا موقع ہے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم میدان احد دے اندر چلے جاندے نے، اور میرے ویرا اے موتی انمول اپنے گلے دی زینت بنا کے لجایا کر۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دندان مبارک شہید ہو گئے، ایک گڑے دے اندر آقا علیہ السلام گر جاندے نے، آپ دے پیشانی تو بھی خون بہ رہا ہے تے آپ دے دندان تو بھی خون بہ رہا ہے۔ حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ نے پانی بر بر کے مشک دے اندروں لے آ رہے، اماں جی فاطمہ رضی اللہ تعالیٰ نے اپنے بابا دے زخمات پانی لگا رہی ہیں، پانی نل اپنے بابا دے زخم بھی توندیاں نے۔ او بیٹیو اگر ماپے حیات نے، او میریو بہنوں اپنے ماپیاں نل پیار کر لو، اپنے ماپیاں دی خدمت کر لے، اپنے ماپیاں دا خیال رکھیا کر۔ اگر تو اپنے والدین دے کرم اگر تیرا نکاح نہیں ہویا، اپنے ماپیاں دی خدمت کر لے، اپنے ابو دی خدمت کر لے، اپنی امی دی خدمت کر لے۔ رب کعبہ دی قسم ہے میرا رب ویخ تیرے نصیب کیویں بلند فرماندا۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا اپنے بابا دے زخم پانی دے نال تو رہیاں نے، نالے اکھاں وچوں آنسو جاری ہو ساری نے، بلاخر خون تے روک نہیں رہا، پھر ایک چٹائی نو جلایا گیا ہے، چٹائی نو جلا کے راکھ میرے سونے پیغمبر دے زخمات رکھ دیتی گئی ہے۔ آقا علیہ السلام نے پھر زخمات تو خون رکے ہے، میرے پیغمبر علیہ السلام نو افاقہ ہوئے ہے۔ حضرت فاطمہ بیٹی دے روپ اندر ہے تے اپنے بابا دی خدمت کر رہی ہیں، اپنے بابا نال پیار تے محبتاں نے انہیاں خدمتاں پیاں کر دیاں نے، بلکہ حدیث پاک اندر موجود ہے، سیرت دیاں کتاب اندر لکھے ہے، حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اپنی ماواں نال کیسا پیار ہے، حالانکہ سوتیلیاں ماواں نے سیدہ عائشہ نظر آ رہی نے، سیدہ عائشہ تے افسہ نظر آ رہی نے، سیدہ ام حبیبہ نظر آ رہی نے، کتے سیدہ زینب، کتے زینب بنت جہش، کتے سیدہ میمونہ رضی اللہ عنہن اجمعین۔ اماں جی فاطمہ نو اپنی اماں نال کنا پیار ہے، گھر آندیاں نے کدی اماں جی ایسا فرما دیندیاں نے، بیٹا اے میرا کم کر، دوڑ دوڑ کے سیدہ فاطمہ کم کر رہی نے، حالانکہ شہزادی ہے، محبوب نبی دی پیاری بیٹی ہے، کم دے اندر آر نہیں ویکیا، کتے سیدہ سودا کہہ رہی نے، اے فاطمہ تو میرا کم کر دے، سیدہ فاطمہ خدمتاں کر دیاں جا رہی نے، بلکہ حضرت زینب بنت جہش رضی اللہ تعالی عنہ ذرا انہ دی طبیعت ذرا کالیے، ایک دفعہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ سیدہ زینب نے کچھ الفاظ بول دیتے سخت، اما جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کہن والیاں نے کہا، اے فاطمہ نالے تے توڑیاں ستیلی مائے تے توڑے نال اے سخت جملہ بولے، تُسی انہ دے کرم در نہیں جانا، واہ فاطمہ میں توڑی عظمت و جگوار دیواں رضی اللہ تعالیٰ عنہ۔ اما جی فاطمہ فرماندیاں نے کوئی بات نہیں، او تے میری ماں ہے، ماں مندہ بھی بولے تے بیٹی نو برداشت کرنا چاہید ہے، اللہ اکبر کبیرہ۔ میں اما جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹی دے روپ اندر ویکاں، سب تو آلہ نظر آندیاں نے، سب تو عرفہ نظر آندیاں نے، تاجتے میرا رب قرآن اندر اعلان فرما رہے ہیں، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ نے بڑی عظمت تے بڑا مقام ہے، اور میں تد محبت نال اپنی اماں جان دے گیت گا رہے ہیں، بنت رسول سیدہ طاہرہ تے طیبہ، بنت رسول سیدہ طاہرہ تے طیبہ،
شرم و حیا دے ملک دی سالار فاطمہ میرے نبی دا جگر ہے حسنین دی ہے ماں میرے نبی دا جگر ہے حسنین دی ہے ماں ہر جنتی خاتون دی سردار فاطمہ بنت رسول سیدہ طاہرات طیبہ شرم و حیات ملک دی سالار فاطمہ بن گئی علی دی زوجہ رب دے حکم دے نال بن گئی علی دی زوجہ رب دے حکم دے نال حضرت علی دے گھر دا سنگار فاطمہ بنت رسول سیدہ طاہرات طیبہ بنت رسول سیدہ طاہرات طیبہ ماں عائشہ تے حفصہ خدیجہ تے ماریا ماں عائشہ تے حفصہ خدیجہ تے ماریا ازواج مصطفیٰ دی دلدار فاطمہ بنت رسول سیدہ طاہرات طیبہ بیٹی دے روپ اندر تے آپ علیہ السلام نو بیٹی نال پیارے بیٹی نو باپ نال پیارے بلکہ بخاری اندر نبی پاک